ہر نعمت ہون دے باوجود، ہر چیز اویلیبل ہون دے باوجود آخر پریشان کیوں آں؟ کی وجہ اے کہ ساڈی ٹینشن ختم نہیں ہوندی، بے چینی، بے سکونی ودھدی ہوئی اے، گھٹدی کیوں نہیں؟ سب توں پہلی بات ایہہ وے کہ سر، ساڈے کول جو کجھ ہے وے نا، اسی اوہدے تے راضی ہی نہیں، مطمئن ہی نہیں، خوش ہی نہیں۔ بے چینی اے ساڈے اندر کہ سانوں اوہ وی مل جے، اوہ وی مل جے۔ جو ہے وے اوہدا شکر نہیں کردے، اگوں ہوس لگی کہ سانوں اوہ مل جے، اسی اوہدے وانگوں دا بن جائیے۔ فلانے ول ویکھیا، اوہدے کول ایہہ چیز اے، اسی وی اوہدے وانگوں دا بن جائیے، ساڈے کول وی فلانی چیز آئی، ساڈے کول وی فلانی چیز آئی۔ اگر نہیں اوہ ملی، اوہ خواہش پوری نہیں ہوئی، تے اندر پریشانی تے گھر کر گئی۔ ایہہ ہی وجہ ساڈی پریشانی دی، ہور تے کوئی نہیں۔ بہتا بھار ساڈی زندگی دے وچ خواہشات دا اے۔ ٹکر ہتھوں، روٹی ہتھوں بندے گھٹ مردے نیں، خواہشاں ہتھوں بہتے مردے نیں۔ گل شروع کرنے آں مثال دے طور تے۔ اک بندہ اے، اوہنے کوئی 30,000 دا یا 50,000 دا موبائل لے لیا۔ بڑا خوش، بڑا راضی اے کہ میں 50,000 دا موبائل لے لیا، اندروں خوشی۔ اچھا، ہن اوہی بندہ کسے پارٹی چ، کسے میٹنگ یا پروگرام دے وچ گیا اے، اوتھے اوہدے کسے مخالف نے یا کسے وی بندے نے 1.5 لکھ دا موبائل پھڑیا۔ ایہہ بندے کول 50,000 دا موبائل سی نا، بڑا خوش سی، بڑا راضی سی کہ میں 50,000 دا موبائل پھڑیا۔ لیکن جدوں ایہنے ویکھیا نا کہ میرے مخالف نے یا کسے دوست نے 1.5 لکھ دا موبائل پھڑیا، ہن ایہدی جیہڑی خوشی سی نا 50,000 والا موبائل پھڑ کے ایہنوں ملی، اوہدی خوشی ختم ہو گئی، کیونکہ ایہنے 1.5 لکھ والا موبائل ویکھ لیا۔ ایہدے دل دے وچ ایہہ گل آ گئی اے کہ اگر میرے کول وی 1.5 لکھ والا موبائل ہووے نا، تے گل ہورے واہ واہ ہووے۔ ایسے طرح ہی اک بندہ اے، اوہ کسے پارٹی چ جان لگیاں، کسے میٹنگ پروگرام چ جان لگیاں یا باہر نکلن لگیاں، اوہ کوئی 3000 دا سوٹ پا کے، کوئی 3000 دی گھڑی بنھ کے، 2500، 3000 دی اوہ جتی پا کے، بڑا مطمئن ہو کے کسے پارٹی چ گیا، کسے میٹنگ چ گیا، پروگرام چ گیا۔ لیکن جدوں اوتھے گیا نا، ایہنے کی ویکھیا؟ اوتھے اک ایسا بندہ اے جنہے 10,000 دی گھڑی پائی، جنہے کوئی 6000 دی بوسکی پائی، جنہے کوئی 10,000 دی جتی پائی۔ ہن ایہہ بندہ جدوں گیا سی نا، بڑا مطمئن سی، سج سنور کے، بڑا بن ٹھن کے گیا سی۔ لیکن جدوں اوتھے جا کے ایہنے اس بندے نوں ویکھیا اے نا کہ اوہ تے میرے نالوں مطلب واہ واہ اگانہہ اے۔ اوہنے 10,000 دی میرا مطلب جتی پائی اے، کوئی 10,000 دی گھڑی پائی اے، کوئی 6000 دی بوسکی پائی اے۔ ہن ایہدا جیہڑا دل مطمئن سی نا، بے سکون ہو گیا، بے چینی اندر آ گئی کہ خورے میں وی انج دے کپڑے پاواں تے گل واہ واہ بنے۔ اوہ کپڑیاں والا شعر تہانوں میں سنایا اے، نویں کپڑے پا کے شودیاں دی اوقات بدل نہیں جاندی۔ خیر، ایہدے اندر بے سکونی آ گئی کہ خورے میں وی اونج دے کپڑے پاواں، اونج دی جتی پاواں، اونج دی گھڑی پاواں تے میری وی گل واہ واہ بنے۔ ایسے طرح میں نا اصل دے وچ مثال اک دو اس واسطے پیا سنانا کہ گل سمجھن دے وچ تہانوں آسانی ہو جائے۔ ایسے طرح اک بندہ، اوہنے کرولا لے لئی، مثال دے طور تے اوہنے گڈی لے لئی کرولا۔ اوہنے کی ویکھیا کہ اوہدا جیہڑا کوئی مخالف اے یا دوست اے یا کوئی وی اوہدے محلے دار اے، اوہنے پراڈو لئی، کروزر لئی، اوہدے کول ڈالا اے۔ ہن جدوں ایہنے کرولا لئی سی نا، بڑا مطمئن سی، آپے وی بڑا خوش اے تے بچے وی بڑے راضی، ایہدی بیوی وی، ایہدے والدین وی، بھیناں بھرا وی، کہ کار لے لئی۔ لیکن جدوں ایہنے اوہدے نوں ویکھیا نا وڈے ولوں، کہ اوہ مطلب اوہدے کول تے وڈی گڈی اے۔ ہن ایہدی جیہڑی خوشی کرولا لے کے ایہنوں خوشی ملی سی نا، ایہدی اوہ خوشی ختم ہو گئی۔ بے سکونی دی سب توں وڈی وجہ ہی ایہہ وے کہ ساڈے کول جو کجھ ہوندا اے نا، اسی اوہدے تے مطمئن نہیں ہوندے، اوہدا شکر نہیں کردے، اسی اوہدے تے راضی نہیں ہوندے، جیہدی وجہ توں ساڈے اندر بے چینی پیدا ہوندی۔ کروڑاں بندے ایسے ہوندے نیں، ہے نیں بلکہ، جیہڑے تہاڈے وانگوں دا بننا چاہندے نیں۔ اوہناں کول ایہہ چیزاں، ایہہ سہولیات، ایہہ نعمتاں نہیں جیہڑیاں تہاڈے کول نیں۔ اوہ تہاڈے وانگوں بننا چاہندے نیں اور تہاڈی نظر اگانہہ ہی اگانہہ اے۔ ایتھے مینوں اک شعر یاد آ گیا کہ الف آسمان ول توں پیا ویکھیں، پر ویکھیں پیر زمین تے ہی توں دھرے ہوئے نیں۔ سوہنے ویکھ پر سوہنیا ویکھ ایہہ وی، کئی کوجھڑے وی بڑے کھرے ہوئے نیں۔ سکھی ویکھ پر دکھ دا سمجھ نکتہ، سکھی اوہ جنہاں دکھڑے جرے ہوئے نیں۔ اج اوہناں دا ناں ہی قصور وندا، جیہڑے یار دے ناں تے ہی مرے ہوئے نیں۔ ساڈی پریشانیاں دی سب توں وڈی وجہ ہی ایہہ وے کہ ساڈے کول جو کجھ ہے وی نا، اسی اوہدے تے راضی نہیں۔ بے سکونی دی سب توں وڈی وجہ اے۔ میں تہانوں اک گل دساں، ایہہ جیہڑا بندہ جیہدے کول 50,000 والا موبائل سی نا، ایہہ 1.5 لکھ والا موبائل ویکھ کے پریشان ہو گیا کہ میرے کول اگر اوہ ہووے تے گل ہورے واہ واہ بنے، یا اوہ گڈی جیہدے کول کرولا اے، اوہ آہندا میرے کول ڈالا ہووے تے گل ہورے واہ واہ بنے، یا جنہے 3000 دا سوٹ پایا، ایہہ آہندا کہ اگر میں وی انج دا سوٹ پاواں، انج دی جتی پاواں، انج دی گھڑی پاواں تے ہورے گل واہوا بن جائے۔ اللہ دی قسم اے، اگر ایہنوں ساریاں شیواں مل وی جان نا، 1.5 لکھ دا موبائل وی پھڑ لے، ڈالا وی ایہدے کول آئی اے، پراڈو وی آئی اے، اوہ انج دے کپڑے وی پا لے نا، تے تاں وی ایہدے اندروں بے چینی، بے سکونی کدی ختم نہیں ہو سکدی، کیونکہ ایہدے اندر ایہہ چیز گھر کر گئی۔ ایہدے ذہن دے وچ ایہہ گل پے گئی اے کہ شیواں نال عزت بندی۔ او نہیں، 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 شیواں نال عزت نہیں بندی۔ او چیزاں نال لوکاں نوں تولن آلیو، او کوٹھیاں کاراں نال لوکاں نوں پرکھن آلیو، او پیسہ ویکھ کے تے اوہناں نوں سلام کرن آلیو، کدی بندہ وی ویکھ کے تے اوہدی قدر کریا کرو۔ شیواں نال یاراں نوں نہیں تولی دا، او چیزاں نال لوکاں نوں نہیں تولی دا یار۔ میں تہانوں اک گل دساں، بڑا نکتہ میرے ذہن دے وچ اچانک ہی آ گیا، پہلاں نہیں سی سوچیا۔ اگر تہاڈے وچ کوئی گٹس نیں، تہاڈے وچ کوئی خصوصیات نیں، تسی اس قابل ہے وو نا کہ اللہ پاک دی ذات تہانوں عزت دے چھڑے، طلب کریا کرو اللہ سانوں عزت دے۔ اللہ اگر تہانوں عزت دے چھڑے، اوہ سارے کوٹھیاں والے، کاراں والے، پراڈواں والے، اوہ سوٹاں بوٹاں والے تے وڈیاں موبائلاں والے تے وغیرہ وغیرہ، اوہ سارے دے سارے تہاڈے پچھے آؤن گے۔ اپنے آپ نوں اس قابل بناؤ، کردار بناؤ۔ سب توں وڈی بات کردار دی، سب توں وڈی بات تہاڈے کردار دی۔ اپنا سٹیٹس، اپنا مقام بناؤ۔ لیکن اگر تہاڈے کول، تہاڈا کوئی معیار نہیں، تہاڈا کوئی کردار نہیں، تو تہاڈے کول ساریاں جیہڑیاں چیزاں ہے نیں نا، اوہ سمجھو کہ صرف اوہ گڈی ہے تے لوہا ہے، اوہ کپڑا ہے تے اوہ سارا مطلب اوہ کپاہ کٹھی ہوئی ہے، موبائل ہے تے اوہ ٹیکنالوجی ہے۔ اگر چیزاں دے نال عزت ملدی ہووے، جیہڑے بندے کول ایہہ ساریاں چیزاں نوں سمجھدا کہ میری گل واہ واہ ہے، او یار تیری گل کی واہ واہ ہے؟ اگر تیری گڈی نال عزت ہے، اگر تیری کوٹھی نال عزت ہے، اگر تیرے لباس نال تیری عزت ہے، اگر تیرے موبائل نال تیری عزت ہے، ایہہ ساریاں شیواں تیرے کولوں کڈھ لئیاں جان تے تیرے کول کی ہے؟ ایہہ تے جنہوں وی مل جاندیاں، اوہدی عزت بن جائے گی۔ فیر تیرے کول کی ہے؟ تیرا کردار کی ہے؟ اپنا کردار انج دا بناؤ، اپنا معیار انج دا بناؤ کہ تہاڈا کردار مہکے، خوشبو آوے، تہانوں ملن نوں کوئی ترسے۔ جدوں تہاڈا کردار انج دا ہووے گا نا، تے سارے کوٹھیاں والے، بنگلیاں والے، محلاں والے، چودھری سارے تہاڈے پچھے پچھے آؤن گے۔ او تسی ہیرے ہو، جنج دے وی ہو تسی، چنگے ہو، ماڑے ہو، غریب ہو، امیر ہو، جیویں دے وی ہو تسی، تسی ہیرے ہو۔ اپنے آپ نوں اس قابل بنا کے رکھو۔ یار، لال جیہڑا نا ہیرا، اللہ دی قسم اے، گند دے وچ وی کتے ڈگ پوے نا، چکڑ دے وچ وی ڈگ پوے، تے اوتھوں وی اوہ چمکاں پیا ماردا ہے کہ میں کجھ ہے واں۔ اپنا معیار بناؤ۔ جنج دے مرضی حالات نیں، جنج دا مرضی وقت ہے، وقت بدل جاندا ہے، لیکن اپنا کردار جیہڑا ہے نا، اوہ اپنا معیار جیہڑا ہے نا، اپنا سٹیٹس، سٹیٹس توں کدی نہ ڈگو۔ خیر، لمی گل نہیں میں کردا ایتھے، میں اک چھوٹی جیہی گل سنا کے اجازت لے جانا۔ سر، بات ایہہ وے، کوئی فوٹوگرافر سی، اوہنے اک بورڈ دے اتے لکھ کے لایا سی کہ 20 روپیاں دے وچ تسی انج دی تصویر بنوا سکدے ہو جنج دے تسی ہے وو۔ 30 روپیاں دے وچ تسی انج دی تصویر بنوا سکدے ہو جنج دا تسی پسند کردے ہو۔ تے 50 روپیاں دے وچ تسی انج دی تصویر بنوا سکدے ہو کہ جنج دا تسی لوکاں نوں اپنا آپ دکھانا پسند کردے ہو۔ مردی واری فوٹوگرافر آ کے گیا، اوہنے آکھیا، اج تک لوکاں نے میرے کولوں 20 والی تصویر بنوائی نہیں، جنہے وی بنوائی ہے، 50 والی ہی بنوائی ہے کہ اسی انج دا لوکاں نوں وکھانا پسند کردے ہاں کہ اسی انج دے۔ جنج دے ہے واں، اونج دا نہیں لوکاں نوں مطلب وکھانا پسند کردے کہ اسی انج دے ہاں۔ لوکاں نوں وکھانا کجھ ہور چاہندے نیں، ہیں؟ اوہ حقیقت چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے، خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے۔ آخری بات کر کے میں اجازت لے جانا۔ صاحب، گل ایہہ وے، چھوٹی گڈی رکھ لو، سستا پا لو، تھوڑا کھا لو، چھوٹے گھر چ رہ لو، لیکن اپنا معیار بنا کے رہو۔ اپنے آپ دا کسے نال موازنہ نہ کرو، اپنے آپ نوں کسے نال تولو نہ۔ اوہدی اپنی زندگی ہے، تہاڈی اپنی زندگی، اوہدا اپنا کردار ہے، تہاڈا اپنا کردار۔